وَقَطَّعْنَ أَيْدِيَهُنَّ وَقُلْنَ حَاشَ لِلَّهِ مَا هَذَا بَشَرًا إِنْ هَذَا إِلَّا مَلَكٌ كَرِيمٌ ادھر یوسف علیہ السلام گزر دے آ رہی، ادھر زلیخا دے آ رہی، لول عورتاں بے کے چھریاں ہاتھ بچ وگڑیاں نے، او پھل کٹ رہیاں نے، جدہ یوسف علیہ السلام دا حسن بکھے آئے وَقَطَّعْنَ أَيْدِيَهُنَّ وَقُلْنَ حَاشَ لِلَّهِ مَا هَذَا بَشَرًا او جدہ یوسف علیہ السلام گزرے نہیں، انہاں نو پتہ ہی نہیں چلے انہاں دے پھلاں دے نال انگلیاں کٹیاں گئیاں نے۔ اما عائشہ فرماندیاں نے جنہاں عورتاں نے یوسف دا حسن ویکھے آئے انہاں دیاں انگلیاں کٹیاں گئیاں نے، جے کدے میرے محمد نو ویکھ لیندیاں انہاں دل کٹ کے باہر کھڈ لینے۔ اب سب کے سامنے قرآن پاک دی آیات مبارکہ پڑھن دا شرف حاصل کیتا۔ ادھے اندر اللہ رب العزت نے محبت دا ایک معیار قائم فرما دیتا۔ ادھے اندر اللہ رب العزت نے محبت کرن دا طریقہ عطا فرما دیتا، دسیا کہ کیمیں بندیاں تو محبت کرنی ہے، اور فرمایا کہ محبت بھی تو کرنی ہے تو کرنی بھی اللہ تے او دے رسول دے نال کرنی ہے۔ جدو تو این دونا دے نال محبت کریں گا پھر دنیا بھی تیری سمر جاوے گی تے آخرت بھی سمر جاوے گی۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا قُلْ إِنْ كَانَ آبَاؤُكُمْ وَأَبْنَاؤُكُمْ وَإِخْوَانُكُمْ وَأَزْوَاجُكُمْ۔ اللہ نے فرمایا کہ کملی والیا تسی لب کھول کے انہوں نے فرما دے وہ کہ تسی اپنے اباؤ اجداد اپنے والدین اپنے اباد نال پیار کرتے ہو۔ اللہ نے جڑیاں انسان جدے نال محبت ہوندیاں او طریقے او نام او دا طریقہ اور ترتیب بھی اللہ نے بیان دے فرما دیتی۔ فرمایا کہ تسی اپنے باپ نال پیار کرتے ہو، وَأَبْنَاؤُكُمْ اپنے بیٹیاں نال اپنی اولاد نال پیار کرتے ہو، وَإِخْوَانُكُمْ اپنے بھائیاں دے نال، وَأَزْوَاجُكُمْ اپنی زوجہ دے نال اپنی بیویاں دے نال پیار کرتے ہو، وَأَشِيرَتُكُمْ اللہ نے فرمایا کہ وہ جڑے توڑے رشتہ دار جڑے توڑے انگ ساتھ قریبی رشتہ دار انہوں دے نال تسی محبت فرما دے ہو۔ اللہ نے فرمایا وَأَمْوَالُ او جڑا مال تسی جڑا کمایا اور تسی او دے خطرے دے اندر رہندے ہو تانوں فکر ہوندی ہے کسے انہوں نقصان نہ ہو جاوے۔ اور اللہ نے فرمایا وَمَسَاکِن اور او مسکن او جگہ او گھر جنہ دے نال انسان نو بڑا پیار ہوندا جتھے انسان رہندا ہے، انسان اس جگہ دے نال بھی بڑا پیار کرتا ہے، لیکن جڑا انسان احب الیکم من اللہ ورسولہ اللہ اور او دے رسول دے نال محبت نہ کرے، فی سبیلی اور جہاد نہ کرے اللہ دی راہ دے اندر، تو پھر وہ انتظار کرے یاتی آئے گا بھی امرہ اللہ دا امر حکم ان واسطے آوے گا۔ اور جڑیاں قوماں عمل نہیں کر دیاں اللہ دا حکم نہیں مان دیاں اللہ ان فاسقین قوم دے نال پیار بھی نہیں کردا انہاں نو ہدایت بھی نہیں عطا فرماتا۔ گرامی قدر حضرات اللہ رب العزت نے دے اندر چند ترتیبات بیان فرمائیاں۔ اللہ نے فرمایا سب تو پہلے کہ انسان تو اپنے باپ دے نال پیار کرنا ہے، پھر فرمایا اولاد نال بھی انسان نو بڑا پیار ہے۔ اللہ نے فرمایا کہ انسان پھر اپنے بھائیاں نال جڑے ماں شریک ایک خون انہاں دے نال بھی انسان نو بڑا پیار ہوندا ہے۔ اللہ نے فرمایا کہ اے بندگا پھر اس تو بعد اپنی بیوی نال بھی بڑا پیار ہوندا ہے۔ اور یقیناً انسان جڑا مال کماندا ہے دولت کماندا ہے انسان اس دولت نال بھی بڑا پیار ہوندا ہے۔
گرامی قدر حضرات رہن والی جگہ دے نال بھی پیارے لیکن سارا کچھ اللہ نے فرمایا اے دنیا داری دنیا دا اصول تے دنیا دے ایک نظام ہے لیکن اصل محبت فرمایا اللہ دی محبت ہے تے او دے رسول دی محبت ہے کائنات دے اندر جنیاں بھی محبتانے در اصل او حقیقی محبت او دے اندر اللہ تے او دے رسول دی محبت گنی جاوے گی اور جدو اللہ تے او دے رسول دے نال محبت ہوئے گی پھر جدو جہاد دا ویلا آوے گا تو انسان اس محبت دے اندر اللہ دی راہ دے اندر جہاد بچ بھی نکل جاوے گا اور جدو جہاد بچ اگر نہ جاوے پھر ایدہ مطلب ہے کہ جہاد چ نہیں جا رہا تو انہوں محبت بھی نہیں ایدی محبت دا معیار حج تک مکمل کامل نہیں ہویا گرامی قدر حضرات ایدے اندر اللہ رب العزت نے ارشاد فرمایا کہ جدو تسی محبت کرنی ہے تو اللہ رب العزت نے فرمایا والذین آمنوا اشد حبا للہ فرمایا کہ کچھ ایسے بھی ایمان والے جڑے اللہ دے نال شدید محبت کر دینے شدت دے نال اللہ دے نال محبت کر دینے گرامی قدر حضرات انسان دنیا تے اپنے باپ نال بھی شدت دے نال محبت ہے انسان اپنی اولاد نال بھی شدت نال محبت ہے انسان دنیا تے رہندیاں دولت نال بھی شدت نال محبت ہے حتیٰ کہ دنیا تے رہن واسطے انہوں اپنے کھانے نال بھی شدت نال محبت ہے لیکن گرامی قدر حضرات اللہ نہ کرے کہ صدا باپ دنیا تو چلا جاوے تو رسارے گا نہ جانا ہے تو جنہوں شدت نال اپنے پیار نہ باپ نال محبت پیار ہوتا ہے ایک وقت آندہ ہے کہ او برداشت صبر کر لیندہ ہے تو معلوم ہو جاندہ ہے کہ شدت نال محبت ہے سی لیکن او دی غیر موجودگی تو زندہ رہ رہا ہے ایدہ گزارا ہو رہا ہے انسان اپنی اولاد نال بھی پیارے اولاد نال شدت نہ محبت کردہ ہے اللہ نہ کرے کسی دی اولاد دنیا تو چل جاوے بچھوڑا پہ جاوے تو او باپ نو جڑی شدت نال اولاد نال محبت ہوندی ہے او باپ ایک وقت آندہ پھر صبر کر لیندہ ہے معلوم ہو جاندہ ہے کہ اے انسان اولاد تو بغیر بھی رہ سکتا ہے انسان دولت نال شدت نال محبت ہے اللہ نہ کرے کسی دولت کسی طریقے نال ضائع ہو جاوے او دیکھو لوگ دور ہو جاوے محبت ہے غم ہے دکھ ہے لیکن انسان ایک وقت آندہ صبر کر لیندہ ہے برداشت کر لیندہ ہے معلوم ہویا کہ انسان ایدے تو بغیر بھی رہ سکتا ہے ایک وقت دا کھانا نہیں ملیا تو دوسرے وقت چھ مل جاوے گا لیکن ایک وقت جو صبر کر کے پتہ چل گیا انسان ایک وقت گزار سکتا کھانے تو بغیر لیکن اللہ نے فرمایا جڑے ایمان والے نے والذین آمنوا اشد حبا للہ جڑے ایمان والے نے اللہ دے نال بڑی شدت نال محبت کر دینے بڑی شدت نال محبت کر دینے گرامی قدر حضرات حضرت با یزید بستامی رحمت اللہ علیہ آپ دا بڑا پیارا قول آپ فرما دینے جد نال شدت نال پیار ہوئے جڑا محبوب ہوئے جڑا یار ہوئے جڑا عاشق دا سامنے مشہوق ہوئے تم آپ فرما دینے او دے نال اس قدر انسان محبت لگ دیئے اگر او دے کول تھوڑی جی چیز ہوئے تو انسان نو انج دا پیار ہوندہ ہے کہ اپنے محبوب دا قلیل کثیر لگ دائے اور اپنا کثیر محبوب دا سامنے قلیل لگ دائے آسان کر کے سادہ کر کے آکھاں یار دی تھوڑی جی نے چیز ہوئے تو عاشق نو زیادہ لگ دیئے تو اپنی بہتی ہوئے تو یار دا سامنے نو تھوڑی لگ دیئے کہندے منو ادنال محبت ہے شدت نال ادنال محبت ہے گرامی قدر حضرات اللہ نے فرمایا کل متاع الدنیا قلیل اے دنیا قلیل ہے تے نال فرمایا کہ اللہ دے کچھ ایسے بھی بندے نے جڑا ذکر کر دینے تے کثرت نال کر دینے کثرت نال ذکر کر دینے گرامی قدر حضرات اٹی بڑی دنیا رب نے بنائی زمین بھی بڑی بڑی آسمان بھی بڑا بڑا او دا نظام ہستی بھی بڑی بڑی لیکن بنا کے خود کہہ رہے آئے کل متاع الدنیا قلیل آج اڑی میں دنیا بنائی ہے نا قلیل تھوڑی بنائی ہے تے ساڑیاں عبادتاں نو کہندہ اے جڑا ذکر کر دینے کثیر ذکر
کردے نے اے اودیاں مردیاں نے کدے چاہے تے بڑیاں نو بندیاں نہ پیار کردا ہے نا تے بندے او دے نال پیار کردے نے تے اللہ نے بھی اے ضابطہ تے قانون دسیا بندیا تو میرے نال پیار کرنا میں تیرے نال پیار کرنا وا تے ساڈا انج دا پیار ایڈی وڈی دنیا بنا کے تیرے سامنے میں کہہ دیتا تھوڑی دنیا ہے تے جڑی تو تھوڑی جی عبادت کرنا مینوں تیرے نال انج دا پیار ہے مینوں تیری تھوڑی عبادت بھی کثیر لگدی ہے تیری تھوڑی جی عبادت بھی مینوں بہت زیادہ لگدی ہے ایک کثرت دے نال عبادت لگدی گرامی قدر حضرات کسے باپے نے کیا ہی محبت دا معیار قائم فرما دیتا کڈا میٹھا تے سونا کول کسے باپے نے بول کے آکھیا کہ یار نہ انج دا پیار ہوے انج دی محبت ہو جاوے پھر او دے تو علاوہ کوئی ہور جگ تے نظر نہیں ہوندا ہور آسان کر کے آکھا انج دی یار نہ محبت ہووے انج دی محبت ہووے جدو یار سامنے آ جاوے تے پھر ہور کسے دا خیال نہ ہووے تے دل کرے دنیا نہ ویکھاں بس اپنے ماہی نو ویکھی جاواں اپنے ماہی نو میں بس ویکھی جاواں گرامی قدر حضرات توجہ رکھے آجے ادھے اندر محبت دا انج دی شدت دا معیار ہونا چاہیدہ ہے یار طلابہ کوئی نظر نہ آوے یار دے وچ کوئی ہور نہ آوے تے محبت بھی اس قدر شدت دی ہووے جی میں مثال دے کے آکھاں مچھلی ہے وہ پانی تو بغیر نہیں زندہ رہ سکتی انہوں شدت نال پانی نال پیارے باہر نکالیا جاوے تو اتڑپ دیئے ادھے کو نہیں رہا جاندہ انجی انسان نو اپنے سانس نال پیارے اللہ نہ کرے جدو سانس بند ہو جامن تو انسان ادنا شدت نہ انج دی محبت ہے جدو سانس ہی جدا ہو گئے تو بندہ ہی ختم ہو گیا تب جدو مچھلی پانی چو نکل آئی تو پتا چلے مچھلی دا بھی نظام ختم ہو گیا ایک ساریاں گلنا تو مثالنا تو ایک خبر ملی کہ اللہ دنال اور او دے محبوب نہ اس قدر شدت نال محبت ہوئے بندگا انہ دے بچ کوئی ہور دوجہ نہ آ سکے انہ دنال انج دی محبت ہوئے پھر تیرے ذہن دے اندر تیرے ادراک دے اندر تیرے ہوش دے اندر تیری عقل دے اندر اگر آوے اللہ دی محبت آوے تو دے محبوب دی محبت بس آوے انہ دوما دی محبت آوے اج میں دسانگا میری تقریر دا عنوان محبت دا معیار جدو کسی نال محبت ہوئے پھر اس محبت نو کس معیار دے لے کے جانا ہے کس معیار تک محبت رکھیں گا تو پھر تینوں تیرا یار بھی مل جاوے گا تو پھر ویکھی تیری دنیا بھی صبر جاوے گی تیری آخرت بھی صبر جاوے گی اج میں صرف معیار دسنا ہے میں دوجے پینڈے نہیں پہنا صرف انہاں گلاں دے وچوں ایک گل دسانگا کہ اپنے یار نہ اس قدر اس لیول تے اس درجے تے محبت ہونی چاہی دیئے پھر دوجہ سامنے آ بھی جاوے تو او نظر نہ آبے تے یار نہیں بھی موجود تے آسان کر کے آکھاں اکھ بند کرنا تے یار سامنے آ جاوے اکھ بند کریے تے یار سامنے آ جاوے گرامی قدر حضرات ان اس محبت دے اتے پڑھا قرآن کے سارے بولو سبحان اللہ تھوڑی کوشش کرو سجے کھبے بکو جڑا ہاتھ نہیں چکتا نال دا سہارا کراوے تے اچھا جہاز چکے بولو سبحان اللہ میں دعا کرنا ما یا اللہ جڑا دو میں ہاتھ قرآن واسے اچھی آواز نال سبحان اللہ بولے اج رات نو اکھ لگے مدینے والے آقا دی زیارت نصیب ہو جاوے تے یا اللہ تیرا جاندہ کچھ نہیں جڑا ہور اچھا زور لا کے سب تو اچھی آواز نال بولے او پوری فیملی دے نال مدینہ طیبہ چلا جاوے تے یا اللہ جڑا ہور اس تو بھی اچھی آواز نہ بولے اس سال تے حج آ گیا تے حج دیاں درخواستاں نکل گئیاں یا اللہ تو کن کہنا فیکون ہو جانا ہے یا اللہ تیرے امر دے نال ساڈا بیڑا پار ہو جانا ہے جیڑا قرآن واسے ہن اس تو بھی اچھی تے اس تو بھی اچھا ہاتھ چوک کے سب تو اچھی آواز نال بولے اگلے سال حج کرن چلا جاوے تے یا اللہ جیڑا ہور اس تو بھی اچھی آواز نہ بولے او دی زندگی دے پچھلے صغیرہ کبیرہ سارے گناہ دی معافی دے دے ہن مہربانی اے میں ذوق رکھو تے سنو قرآن اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ اللہ
نے فرمایا کملی والے اللہ تو کھول دے اللہ فرمایا مکے والے مدینے والے ودوہا دے چہرے والے مازاغ دے کھاجل والے علم نشرا دے سینے والے واللیلیاں ظلفہ والے اللہ فرمایا مدینے والے لب کھول کے میرے بندیاں نو میرا پیغام دے دے اللہ نے فرمایا قل ان کنتم تحبون اللہ میرے بندیاں نو میرا پیغام دے دے اللہ فرماندہ بندیاں جے اللہ توڑے نال تسی چاندے محبت کرے عرض کی دیا اللہ پھر کی کرنا پوے گا سادہ دل کردہ سادہ رب ساڑے نال محبت کرے ساڑے نال پیار کرے اللہ نے فرمایا احبا الیکم من اللہ ورسولہ اگلے مقام پہ اللہ نے فرمایا من یطیع اللہ من یطیع رسول فقد اطاع اللہ اللہ نے فرمایا میرے بندیاں نے میرا پیغام دے دے جے تسی چاہتے اللہ تھوڑے نال پیار کرے اللہ تھوڑے نال محبت کرے عرض کی تھی اللہ کی کرنا پوے گا اللہ نے فرمایا پھر تھوانو میرے یار نال پیار کرنا پوے گا فتبیونی یحببکم اللہ پھر اللہ بھی تھوڑے نال پیار کرے گا اللہ نے فرمایا احب الیکم من اللہ ورسولی اللہ نے فرمایا اللہ دی بھی محبت لے کے او دے رسول دی بھی محبت لے کے اللہ نے فرمایا من یطیع الرسول فقد اطاع اللہ اللہ نے فرمایا دنیا والے میرے رسول دی اطاعت کرے آج جن میرے رسول دی اطاعت کی تھی انہیں اللہ دی اطاعت کی تھی جن میرے ماہی دی اتباع کی تھی انہیں اللہ دی اتباع کی تھی جنہیں کملی والے نال پیار کیتا سمجھے اللہ نال پیار کیتا جنہیں کملی والے نال عشق کیتا ہے سمجھے میں خدا نال عشق کیتا اللہ نے فرمایا سمجھے خدا نال عشق کیتا ہے کیونکہ فرمایا من یطیع الرسول جن نے میرے رسول دی اطاعت کی تھی فقد اطاع اللہ سمجھو نے اللہ دی بھی اطاعت کر لئی ہے گرامی قدر حضرات اسائیں عرض کی تھی یا اللہ تیرے ماہی نال پیار کر لے آئے تیرے ماہی نال محبت کر لئی ہے تیرے ماہی دا عشق سینہ چپا لے آئے تیرے ماہی نہ شدت نال پیار کیتا ہے یا اللہ سانو کی دمے گا فرمایا فتبیونی یحببکم اللہ فرمایا پھر جڑا میرے کملی والے نال پیار کرے اللہ بھی پھر او دے نال پیار کردہ اچھا بولو ہن بولو سبحان اللہ اللہ نے فرمایا من یطیع الرسول فقد اطاع اللہ قرآن دا فیصلہ جن نے رسول دی اطاع کی تھی اتباع کی تھی عشق کیتا پیار کیتا اللہ نے فرمایا اتباع ماہی دی ہے سمجھے انہیں اللہ دی اتباع کر لی ہے او سمجھے اللہ نہ لڑنے پیار کر لے اللہ نہ محبت کر لئی محبت دا معیار اس قدر بنا اللہ پھر تیرے نال پیار کرے گا اللہ تیرے نال محبت کرے گا اور میرے کملی والے آقا نے موقع دی گالی پر مکا دیتی فرمایا لا یؤمنون احدکم حتی اکون احب الیہ من ولدہ وبلدہ والناس اجمعین میرے تیرے کملی والے آقا نے موقع دی مکا دیتی فرمایا او بندہ انہیں دیر تک
تک ایمان والا ہو ہی نہیں سکتا. یا رسول اللہ کتنی دیر تک؟ میرے کملی والے آقا نے فرمایا انی دیر تک اور جنی دیر تک اپنے باپ، اپنی ماں، اپنے لوگاں تو والناس اجمعین مقدی گال فرمائے کل کائنات دے لوگاں تو. فرمایا باپ ماں تے پوری کائنات دے دنیا دے لوگاں تو ود کے جڑا کملی والے نال پیار نہ کرے وہ ایمان والا نہیں ہو سکتا. یا رسول اللہ پورا ایمان کدوں ہوئے گا، مکمل ایمان کدوں ہوئے گا؟ تو آڈے یا رسول اللہ تو آڈے نگری تے کازاں چے بندہ کدوں مسلمان تے کدوں ایمان والا ہوئے گا؟ فرمائے ایک کوئی کلی آئے رسول محمد نہ پیار کرو گے سمجھو ایمان والے ہو گئے. فرمایا ایمان والے ہو میرے نبی نال پیار کرو، محمد نہ پیار کری جاؤ، ایمان دی ڈگری مدینے والے کو لے جاؤ، ایمان دی ڈگری مدینے والے کو لے جاؤ. پتہ چلیا انہ دے پیار دے نالی بیڑا پار ہونا ہے، انہ دی محبت دے نالی بیڑا پار. گرامی قدر حضرات تو بجے رکھے آجے محبت دا بیار اس قدر ہوئے، اس قدر میار ہوئے کوئی دوجہ نظر نہ آوے، کسے دوجہ دا خیال نہ آوے. ایک نال پیار ہے ایک دا ہی ہو کے رہیے، در در تے منہ نہ ماریے، در در تے نہ جائیے. او ایک بڑی سونی گال کتاب دے اندر لکھی، ایک بندہ ٹردا جا رہا تھے، راستے دے اندر ایک عورت جا رہی تے عورت جدو جا رہی نہ تے عورت نو جا کے او بندہ آکھدا ہے تو نقاب کیتا ہے تیری اکھاں بڑیاں سونیاں نے تے مینوں تو بڑی پیاری لگی ہے تے میں تیرے نال پیار کرنا. میں دساں لگا جدو ایک آ جائے نگاہ دے وچ پھر دوجا نہیں آنا چاہیدا. گرامی قدر حضرات مرد جا کے اس عورت نو کہندا ہے مینوں تیرے نال پیار ہو گیا، مینوں تیرے نال عشق ہو گیا ہے. عورت بول کے آکھدی ہے چلا ہو گیا ہے، پاگل ہو گیا ہے، تو میرے اوتے عشق کر لے، میرے نال پیار کر لیا، مینوں چھڈ میرے پیچھے میرے تو بھی سونی میری بہن آ رہی. اس مرد نے جدو پیچھے مڑ کے ویکھیا نا تے عورت نے تھپڑ کھچ کے تے چہرے تے ماریا. فرمایا داوی میرے نال محبت تے مڑ مڑ پیچھے ویکھنا ہے. انج میرے کملی والے آقا دے فرمان تو معلوم ہویا داوی حضور دے عشق دے تے ویکھنا دنیا والیاں والے اسی تے آکھنا یا رسول اللہ آ جڑے تیرے عاشق تے غلام نے سونیاں آ دنیا نال پیار نہیں کر دے تیرے نال پیار کر دے. کملی والے تیرے نال پیار کر دے. معلوم ہویا کوئی وچ دوجا نہیں آنا چاہیے دا، کوئی دوجا وچ اسی ایک کوئی آخنا یا رسول اللہ سانو توڑے نال پیارے. میں محبت دا معیار دسن لگا کوئی دوجا وچ نہ آوے. اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام اچھا اچھا ہاتھ چوکے بولو سبحان اللہ. تقریر میری شروع ہے، میں جلدی جلدی بس تھوڑے بکے جو چوکھیاں گلنا سنا کے جانی. یوسف علیہ السلام ویرہ نے بننے ہاتھ پیر بننے تو خوب اچھے سوٹا دیتا. وہ بھی وقت آیا کہ قافلے والے آئے تو یوسف علیہ السلام نے خریدیا تب ڈرامہ نے کھوٹے سکیاں دے پاوے چھڑیا. ایدے اندر میں سارے باقی جو بس لفظ اے لینے نے محبت دا معیار کس قدر ہونا چاہیے دا ہے. ڈرامہ نے جدو بیچیا نہ تے مالک بن دغران نہ آئے جس قافلے دا سردار جن نے خریدیا یوسف علیہ السلام. وہ قافلے دا سردار لے کے جا رہا تے انہوں خیالے غلام تے بڑا سونا ہے آج پیسے چنگے والا بنن گے. بس توجہ میرے بار رکھے آجے. گرامی قدر حضرات مالک بن دینار یوسف علیہ السلام نو لے کے جا رہے جڑے بلے مصر دی منڈی بیچی آگیا یوسف علیہ السلام دے چہرے دے یوتے سامنے رب نے حسن دے یوتے ظاہری پڑھتا پایا ہے. انہوں یوسف دا حسن چھپا کے رکھے آئے. اللہ نے یوسف دا حسن ظاہر نہیں ہونے دیتا. گرامی قدر حضرات مالک بن دغران لے کے آگیا. انہوں خواب دے اندر بشارت ملی سی تینوں یقین جدہ غلام ملے گا. وہ غلام جدہ تیرے کو لے آئے گا، تیرے کو دولت آ جائے گی، تو بڑا امیر ہو جائے گا. جن رات ہی کوئی تانگ دے اندر مالک بن دغران رہ رہا کیڑا بیلا ہوئے غلام آ جائے میں جلدی جلدی امیر ہو جامان. جدیاں بشارتا میں نو خواب چمل دیاں ریانے جدو مصر دا بازار آ گیا. یوسف علیہ السلام تے رب نے پڑھ دے پائے نہیں، رب نے یوسف دا حسن ظاہر نہیں ہونے دیتا. جدو مصر دے بازار دے اندر لوگ یوسف نہ خریدنے آ رہے اپنے اپنے حساب نہ بولیاں لگا رہے پھر بولیاں لگا رہے پھر بولیاں
بولیاں لگا رہے یوسف ہوئے کہنے نہیں او مالک پیسے زیادہ منگ رہے آئے ادھر عزیز مصر نبی خبر ملی ہے اور ساری دولت لے آئے یوسف علیہ السلام نے دولت لگا رہے آئے وہ دی دولت مک گئی ہے یوسف علیہ السلام دا پلہ حجے بھی نہیں ہلکائے ہو رہے آئے حجے بھی یوسف دا پلہ باری نظر آ رہے آئے ادھر زلیخا باغا دے اندر پہ پھر دیئے انہوں بھی خواب دے اندر تصدیق یہی سی ایک انجدہ غلام آئے گا ایک انجدہ آئے گا وہ بھی ایک حدیث روایتی اندہ آئے جدے اندر اندہ آئے یوسف علیہ السلام نے خواب چی آکے اسی زلیخا پریشان نہ آئی تو میری ہے میں تیرا گرامی قدر حضرات زلیخا لبنوا سے چلے گئی ہے او میری خوابہ دیا تبیرہ کتھے رہ گئی آنے ادھر مالک بن تغران مول لگائی جا رہے ہیں اچانک یوسف علیہ السلام دا پردہ پچھے ہٹے آئے مالک بن تغران بے کے بے ہوش ہو گیا ہے جد ہوش آئی ہے ہاتھ بن گیا خدا سچی دسی تو کون ہے یوسف علیہ السلام نے فرمایا جدیاں خوابہ میں خدا رہے آئے میں او یوسفیاں اچھا اچھا بولو زندہ باد موت بھی ہن بولو سبحان اللہ یوسف علیہ السلام بولو کہ آخر دن جدیاں خواباں دیکھدا رہے ہیں اور جدیاں تانگا چ لگا رہے ہیں او یوسف علیہ السلام میں او یوسف عزیز مصر نے خریدیا یوسف علیہ السلام نے لے گیا محبت دا معیار بے زلیخا لبن جا رہی ہم دوجا نظر نہیں آ رہے عزیز مصر دی بیوی ہے لیکن کتابہ دے اندر میل دا زلیخا دا جڑا خامد عزیز مصر ہے انہا مرد نہیں گرامی قدر حضرات یوسف علیہ السلام خریدے تے لے گئی زلیخا نے بیکھن تے یوسف علیہ السلام نو تے انج لگے جو میری خواباں دی تعبیر ٹوری آ رہی ہے میری خواباں دی تعبیر ٹوری آ رہی گرامی قدر حضرات یوسف علیہ السلام آئے تے زلیخا نو بڑا پیار بڑا عشق انہیں عشق دے اندر 365 دے سال دے تے 365 سوڑ بنا دیتے تے فرمایا ایک سوڑ 2 دن نہیں پانا ہر سوڑ نیمہ چینج کرنا ہے کیونکہ ماہی جو ہویا ساڑا تے ہر روز نویں سوڑ پاوے تے دنیا دا بھی اصول تے قانون تے ایک قائدہ تے عشق دا اصول ہے وے جڑا یار ہوندہ نا دل کا دا سونا بھی لگے تے کپڑے جڑے اسی دئیے او پا کے ساڑھے سامنے ہوئے تے رج رج کے وکھی جائیے تو زلیخا دا بھی خیال ہے ماہی ساڑھا ہے تے کپڑے نمیں ہون تے ہر روز نمیں جوڑے چون تے جڑا اگے ہی سونا ہے او کپڑے سونے پا کے اور کڈا کو سونا لگدا ہوئے گا او کڈا کو سونا لگدا ہوئے گا گرامی قدر حضرات ایک دن یوسف علیہ السلام و زلیخا نے اپنے والا بلایا تے آئے نے تے ٹورے ٹورے نا باغاں والے چلے گئے عشق ویخ میں گل آکھی کہ تجھا ذہن چ آندا ہی نہیں اور جدو باغاں والا گئے نا تے زلیخا نے دیکھا کہ باغاں والا گئے نا تو زلیخا دے ذہن سے خیال آیا ہو سکتا یوسف نے باغ بڑے پسند ہون اے باغا مدد ٹور گئے نے ہو سکتا باغ بڑے پسند ہون زلیخا نے حکم دیتا انہیں ہر پاسے باغ ہی باغ لگوا دیتے کیونکہ میرے ماہی نو باغ پسند رہے نا جو ماہی نو پسند ہے وہ ہی کرنا ہے انجی ہوئے گا جی میں میرے ماہی نو پسند ہے وہ بھی وقت قریب آگیا یوسف علیہ السلام نو اپنے والے کو مائل کرنا چاہ رہی یوسف علیہ السلام نو غلام نہیں لین گئی نکرانی لین گئی جڑے بیلے یوسف علیہ السلام نو غلام نہیں لین گئی یوسف علیہ السلام ٹورے ٹورے او دیکھے مریاں دی اندر یار او نے
7 کمرے بنائے نہیں ایک دے اندر دوجا کمرہ دوجے جو تیجا کمرہ آئے تیجے بچ چوتھا کمرہ آئے چوتھے بچ پنجواں کمرہ آئے چھویں دے بچ ستواں کمرہ آ گیا او نکھرانی دروازہ بند کر کے باہر چلے گئی یوسف علیہ السلام بھی کھلے نے زلیخا بھی کھلی ہے زلیخا یوسف علیہ السلام نو کہہ دیئے قالت حیت لک تے یوسف جلدی کر یوسف علیہ السلام بول کے آخر نے قال معاذ اللہ یوسف علیہ السلام بول کے آخر نے میں اللہ دی پناہ دے اندر آنا زلیخا نے اچانک اپنا دوپٹہ اتار کے نکر دے اندر کہو دا بت پہ آئے اپنے بت دے کپڑا پائے آئے یوسف علیہ السلام نے فرمایا آنکھی بھئی کرنی ہے کہن دیا یوسف آ میرا خدا اے دیتے میں کپڑا پا دیتا ہے انہیں تاکہ مینوں نہیں ویکھ سکدا میں برائی کرن لگی ہیں مینوں نہیں ویکھے گا یوسف علیہ السلام نے فرمایا زلیخا تیرا خدا ویکھے یا نہ ویکھے میرا دے ویکھے گا تیرا خدا پتہ نہیں ویکھے یا نہ ویکھے میرا دے خدا ویکھتا ہے او دے تو کوئی چیز چھپی نہیں گرامی قدر حضرات او بھی وقت آ گیا یہ تو زلیخا انج جان چھڑا کہ یوسف علیہ السلام پجے نہ باہر تو زلیخا پیچھے دوڑ دی جا رہی دوڑ دی پیچھے جا رہی گرامی قدر حضرات جو تو آخری دروازے سے کھول گئے نا تو زلیخا نے پیچھے اپنا قبید پکڑے تو قمید پیچھے پھٹ گیا اچانک سامنے عزیز مصر بھی آ گیا جنہیں یوسف علیہ السلام نے خرید دیا میں پہلے دسی آئے کہ ان دی اولاد نہیں سی انہا مرد سی یہ دی اولاد نہیں تے انہا آکھا کیوں نہ اسی انہوں اپنی اولاد بنا دیں گرامی قدر حضرات انہیں خرید کر لے کے آیا تو زلیخا بھی بڑی راضی سی میرا یاد آ گیا اور جڑے مخابان دے اندر بشارتہ مل دیا رہی ہیں وہ آگے آئے اسے بات سے حضرت غلام رسول عالم پوری فرمان دینا جسنو یار وکیندہ لبے مینو سارے سچی دو سو کہتا یار بھی بدارہ وچ وکنے یار دے بڑیاں مشکلہ دے نال دیدہ یوں دیانے لیکن زلیخا دے بخت ویخ جسنو یار وکیندہ لبے قیمت ہووے پلے بخت نہ کوئی او دے بخت سولے یارو کیڑا خوش نصیب ہوگا گا جیدہ یار بھی بازار دے وچ سامنے وکدا ہوئے تے قیمت بھی پلے ہوئے تے پیسے بھی ہوندہ خرید کے بھی لے کے آ جائے او دے وقت گنج دے ہونگے زلیخا نے بھی بڑی خوشی عزیز مصر نو خوشی ہے جو تو قمید پیچھو پھٹ گیا نہ تے انہیں آکھا کہ آ ویکھنا عزیز مصر انہیں تیری بی بی تے ایک غلط ارادہ کیتا تے گرامی قدر حضرات یوسف علیہ السلام فرما دے میں نہیں بولنا اجڑا چھوٹا جنہ بچہ گود دے اندر نہ کھیڑتا پنگوڑے والا انہوں پوچھ لو وہ کون سچا زلیخا سچی ہے کہ میں سچا ہوں زلیخا سچی ہے کہ میں سچا ہوں گرامی قدر حضرات چھوٹا جنہ بچہ ماں دی گود بچے پنگوڑے بچے بول کے آخدہ ہے جے تے یوسف دی قمید اگوں پھٹی ہے تو پھر یوسف جھوٹے قصوروار تو جے قمید پچھوں پھٹی ہے تو یوسف سچے تو زلیخا قصوروار ہے جے تو قمید پچھوں دیکھی نا تو قمید پچھوں پھٹی ہوئی اگوں نہیں پھٹی ساری کنو پتہ چلا گیا کہ قصور زلیخا دائے قصور زلیخا دائے جے تو زلیخا دا قصور نکلے نا تو تمہانو پتہ جے تو سیلیاں دے کول کوئی گل جاوے نا تو عورتاں دیا سیلیاں کٹھیں ہوں تو تانے مار دی ایک دو جنوں آنی غلام تے دل دے بیٹھی ہیں عزیز مصر دی بیوی ہو کے غلام تے ہار گئی ہیں انہاں بھی جی میں نہ مارے عزیز مصر وقت بادشاہ دی بیوی ہو کے تے ایک غلام نو دل دے بیٹھی ہیں تب زلیخا بول کے آخری تو انہوں انج نہیں سمجھ آنی میں تو انہوں سمجھ آنی ہیں پریکٹیکل کروا کے
زلیخا نے جدو اتنی گل کہی نا آکھا فلانے وقت فلانے ٹائم تو سا میرے کل آنا ہے وقت تے ہو گیا آگئیاں ہاتھاں دے اندر نہ چھڑیاں پکڑا کے تے سیب پکڑا دیتے تے آکھا تسی کٹو تے میں آئی تسی کٹو تے میں آئی زلیخا نے انہوں ہاتھ بچے چھری ہر ایک عورت نو کلی کلی میں چھری پکڑا دیتے تے ہاتھ بچے او پھل پکڑا دیتے تے ادھر یوسف علیہ السلام دے کول گئی تے جا کے آخر دی حضور اینا ادھروں آیا جے تے میریاں سہلیاں آئیاں نے تے ہور کچھ نہیں کرنا بس ادھروں انج کر کے گزر کے تے ادھروں باہر نکل جا یوسف علیہ السلام ہون غلام نے گل منی اچھا یوسف علیہ السلام نے ضرور ٹورے کہ تسی سبحان اللہ بولو تے پڑھا قرآن تے بھی میرے ذوق دے مطابق تسی سبحان اللہ نہیں بولے سارے ہاتھ چوکے بولو سبحان اللہ سجے کبے بے کو جڑا ہاتھ نہیں چوکتا نال دا بلا چیزے کی دا ہاتھ پوک کے بول دے بے سبحان اللہ اللہ دے نبی یوسف علیہ السلام جڑے ملے ٹورے ٹورے اتھوں گزرن لگے نہیں اللہ نے درنگ قرآن دے اندر بیان کیتا اللہ نے فرمایا وَقَتَّانَ أَيْدِيَهُنَّ بَقُلْنَا حَاشَ لِلَّهِ مَا هَذَا بَشَرًا إِنْ هَذَا إِلَّا مَلَكٌ كَرِيمٌ ادھرو یوسف علیہ السلام گزر دے آ رہی ادھرو زلیخا دے آ رہی لول عورتہ بے کے چھڑیاں ہاتھے بچے وگڑیاں آنے او پھل کٹ رہی آنے جدو یوسف علیہ السلام دا حسن بکھے آئے وَقَتَّانَ أَيْدِيَهُنَّ وَقُلْنَا حَاشَ لِلَّهِ مَا هَذَا بَشَرًا او جدو یوسف علیہ السلام گزرے نہیں انہوں نے پتہ ہی نہیں چلے انہوں دے پھلا دے نال انگلیاں کٹیاں گئیاں اما یاشا فرماندیاں جنہ عورتاں نے یوسف دا حسن ویکھے آئے انہاں دیاں انگلیاں کٹیاں گئیاں جے کدے میرے محمد نو ویکھ لیندیاں انہاں دل کٹ کے باہر کھڈ لینے بولو خوش ہو گئے سبحان اللہ اما آشا دی حدیث پاک میں پڑھی فرمایا انہوں نے یوسف دا حسن دیکھیا تو یوسف دے حسن چھ انج دیاں مگن ہو گئیاں انج دیاں مگن ہو گئیاں وَقَتَّانَ أَيْدِيَهُنَّ انہوں نے ہاتھ کٹے گئے تو جڑا محمد نو بیخ لیندیاں نا ہاتھ تا دور دی گالے انہوں نے اپنے دل کٹ کے باہر کٹ لے انہوں اپنے دل کٹ کے بعد لو بھئی ہوں تسی میرے نبی پاک دے سچے عاشق دے غلام بیٹھے ہو اسی ماننے ساڑا نبی نور ہے میں کسے دے خلاف گار نہیں کرنی میں قرآن چکو نقطہ دین لگا جڑی آیت پڑھی حاضر دماغی ہوئے گئے تھے آپ نے سبحان اللہ ٹھل لب گئے تھے ہاتھ چک کے بولے آجے غلامان لوگاں نو پتہ چلے کہ حضور دے عاشق حضور دے شان سے انہوں کے کیمیں بول دینے میں تھوڑا نقشہ پیش کر لگا توجہ رکھے آجے جدو یوسف آئی نا وَقَتَّانَ أَيْدِيَهُنَّ وَقُلْنَا حَاشَ لِلَّهِ مَا هَذَا بَشَرًا انہاں بول کے آقا جدو یوسف علیہ السلام آئے نا عورتاں دی عادت ہے عورتاں پتہ کہ پنجابی جے ترجمہ کران اپنی زبان جے کران تے عورتاں بول کے آخر دیاں کوئی تعجب والی گالے بکھیں دے کہہ دیاں ہاں ہے کہہ دیاں نا اللہ نے مصر دیاں عورتاں دا بھی رنگ فرمایا وَقَتَّانَ أَيْدِيَهُنَّ وَقُلْنَا حَاشَ لِلَّهِ مَا هَذَا بَشَرًا فرمایا جدو عورتاں بکھیں نا تو عورتاں بکھیں حیران ہو گئیاں تے کہہ دیاں یوسف تے اگو پتہ کی گالا کی لو بھی ہون میں جملہ دے لگا میرے جملے دے قریب مطلب لے آیا ماں تے عورتاں بول کے آخر دیا ما ہاذا بشرن اے بشر نہیں بلکہ بول کے آخر دیا ما ہاذا بشرن ان ہاذا الا ملک کریم عورتاں یوسف نو ویکھن تے ویکھ کے آخر دیا یوسف اے بشر نہیں بلکہ ملائکہ ہے بلکہ فرشتہ ہے اے بشر نہیں ملائکہ ہے فرشتہ ہے میں نو سار سچی دوستو یوسف محمدی ہے میرا نبی اونگے امام ہے جے یوسف نو عورتاں ویکھن تے او کہندیاں بشر نہیں فرشتہ ہے تے جڑا یوسف دا بھی امام بن کے آیا ہے او عورتاں کہہ رہی ہیں عورتاں تیرے نالوں چنگیاں ہو گئیاں او نبی نو بشر نہیں کہہ رہی ہیں تو کملی والے نو کیویں بشر پیا ماننا ہے او عورتاں ہو کے
کملی والے آقا نو بشر یوسف علیہ السلام نو بشر نہیں پیاں من دیاں کہ تو کنجدہ مرد ہے تیرے نال دے عورتیں نہیں چنگیاں جڑا نبی نو بشر نہیں پیاں کہہ دیاں اور نبی نو نور منی بیٹھیاں نے تو جڑا یوسف دا بھی امام ہوئے جتنے معراج دی راتی پیچھے نبی دے کھلو کے نماز پڑھی ہوئے اسے یوسف دا امام کملی والے ہون تے تیرے نال دے عورتاں چنگیاں جڑا انہوں بشر نہیں ملائکہ نور مندے کیونکہ فرشتے نور نے نا تے اسی بھی تے تائیں کہنے ہیں ساڑھا کملی والا نور ہے ساڑھا کملی والا نور ہے گرامی قدر حضرات میں اس بحث دے اندر نہیں پڑھنا چاہتا قہد پہ گیا 7 سال گزر گئے تے 7 باقی جلدی جلدی نال جدو وقت گزرے نا اور ٹوڑے ٹوڑے حضرت یوسف علیہ السلام دے کو لائے گرامی قدر حضرات مصر دے لوگ ٹوڑے ٹوڑے یوسف علیہ السلام کو لے آگے آخدنے پہلا سال آگیا سادہ کھان واسے گلہ ختم ہو گیا آج ہی میں گندم دا وقت آگیا موسم آگیا انجیو دو گندم دا ویلا سی لیکن گندم فصلہ بیچ ہوئی کوئی نہیں 7 سال کہد پیارے آئے پہلا سال آگیا انہوں نے آگے عرض کی دی نبی اللہ قید پہ گیا کچھ کھامنو دے دے یوسف علیہ السلام نے آگیا تُسی بھی کچھ دو انہوں نے پیسے دیتے یوسف علیہ السلام نے گلہ دے دیتا دوسرا سال آگیا انہوں نے آگیا کچھ کھامنو دے دے یوسف علیہ السلام نے کہا تُسی بھی کچھ دے دے انہوں نے اپنی زمینہ دے دیتیاں نے تیسرا سال آگیا انہوں نے آگیا کچھ کھامنو دے دے یوسف علیہ السلام نے آگیا تُسی بھی کچھ دے دے انہوں نے اپنے زیورات بھی دے دیتے جدے چوتھا سال آگیا انہوں نے آگیا کچھ کھامنو دے دے یوسف علیہ السلام نے آگیا تُسی بھی کچھ دے دے انہوں نے آگیا ساڑھے چھوٹے چھوٹے بچے نے انہوں نے غلام بنا لو ایدے بدلے سانو اناج دے دے جدو 5واں سال آگیا انہوں نے آگیا کچھ کھامنو دے دے یوسف علیہ السلام نے آگیا تُسی بھی کچھ دے دے انہوں نے آگیا ہور دے کچھ نہیں ہے چلو سانو غلام بنا لو یوسف علیہ السلام نے غلام بن گئے اتو آواز آئی میرے سونے نبی یوسف فرمایا یوسف جدو تو غلام بن کے آیا سے میں تو اکھیاسی جے سارے مصر والے آنو یوسف تیرا غلام نہ بنا دے ماں تے میں نو یوسف دا رب کون آکھے گا اور غلام بن گئے اللہ فرمایا سونے آسان بھی آکھے آسی جنہ تینوں غلام بنایا نا جے اینا نو تیرا نا غلام بنا دیا میں نے بھی یوسف دا رب کون رکھے گا میں نے بھی یوسف دا رب کون رکھے گا گرامی قدر حضرات یوسف علیہ السلام نے ہن گلہ دیتا نا جدو آخیر لا وقت آیا آخیر لا سال آیا یوسف علیہ السلام کو بھی گندم ختم ہو گئی جنی سٹور کے تیسے سارے لوگے لائے لوگے ختم ہو گئی عرض کی تھی یا اللہ بندے آئے نے تے کہندے نے گندم چاہیے دیئے تے ہے کوئی نہیں تکریہ کی اللہ فرمایا میرا نبی ہے ایک کوئی کلی آئے آجڑا چڑے تے پردہ پایا جائے نا ہٹاؤ ذرا انہوں ایسا پردے نو ہٹاؤ لو بے توجہ رکھے آجے یوسف علیہ السلام نے اعلان کیتا لوگو جنہوں نے ہن پوکھ لگی ہے کچھ کھامن نو چاہید آئے تو میرے کو لا دو سارے لوگ ٹھوٹے ٹھوٹے آگئے یوسف علیہ السلام ہن کی کر دینے اپنا نقاب ہٹایا تو جنہوں نے صبح کام تے جانا ہوئے نا تو صبح جان دیں یوسف دا چیرہ ویخ دینے شام تک پوکھ نہیں لگ دی جدو شام نو آدھے نے شام نو پوکھ لگ دی یوسف دا چیرہ ویخ دینے صبح تک پوکھ نہیں لگ دی اے پتہ کنے دیر سلسلہ رہا 1 دن 2 دن نہیں 3 مہینے 3 مہینے سلسلہ رہا جے تو سے سبحان اللہ بولو تو اس کا ترجمہ حضرت غلام رسول عالم پوری دکلو کروا کے دے ماں اچھا ہاتھ چوکے بولو سبحان اللہ حضرت غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ کلم اٹھائی تے آپ فرما دینے 3 مہینے 3 مہینے
اے خلقت اے راجی ویخ یوسف کنانی پر جنہ محمد عربی ڈیٹھا اور رج گئے دو بھی جہانی پر جنہ محمد عربی ڈیٹھا اور رج گئے دو بھی جہانی میرے کھملی والے آقا نے فرمایا دنیا والے جنہ یوسف علیہ السلام نو ویکھیا او 3 مہینے تک رجے رہنے انہاں نو بھوک نہیں لگی صبح والے ویکھدے نے شام تک بھوک نہیں لگدی شام والے ویکھدے نے صبح تک بھوک نہیں لگدی میرے نبی نے فرمایا جڑا یوسف نو ویکھ لوے او جی تے بھوک مٹ جاندی ہے جڑا میں محمد نو ویکھ لوے پھر میرے ویکھن والے نو ویکھ لوے فرمایا دعا دے دوزخ دی اگ حرام ہو جاندی اللہ یا رسول کے غلام موت بھی انہیں چلیے کسے کو ترجمہ کرا مجھے بولو سبحان اللہ جے کدھا زلیخا میرے کملی والے نہ دیکھ لنی دے کدھا یوسف کنانی دے پیچھے نہ پہندی اچھا بولو سبحان اللہ ترجمہ کرا من چلیے ایسے باسی اپنی چشتی نے کلم اٹھائی دے کلم اٹھا کے یا خدائے تو میرا اے محبوب نے بیٹھا تو میرا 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 اے تو میرا اے محبوب نے بیٹھا جنو ویخ کے چنا شرما چڑھ جاوے جے او مکھ تو نکاوے ہٹاوے بجلی دردی عشق نہ مارے متا بے ادبی نہ ہو جاوے عقل خدا نے اینی دیتی جڑی عقلاں وچ نہ آوے آدم ایڈا سونا ماہی آدم ایڈا سونا ماہی سانو کدرے نظر نہ آوے واہ کملی والے جڑا تینوں ہی ویکھ دے گالی پیچھے مک جاندی سونے جڑا تانوں ویکھ لیندا ہے او دا حسن دا کی عالم ہوے گا جڑا میرا کملی والے آقا او یوسف علیہ السلام دا تے بڑا حسن لیکن اس حسن دا بھی امام جڑا محمد ہے میرے نبی نے فرمایا حسن یوسف مٹھا حسن ہے
تے مٹھا کھا کے بندہ ایک وقت آندا ہے بس ہو جاندی ہے اک بھی جاندا ہے تے فرمایا میرا حسن نمکین انج دا حسن ہے اینو جنی واری مرضی ویکھ جاؤ بندہ کدی نہیں دل کردا بار بار ویکھی جاواں بار بار ویکھی جاواں کہ رامی قدر حضرات میرے کملی والے آقا تے صحابی آپ فرماندے نے جدوں میں پہلی واری کملی والے آقا نو ویکھیا ایڈا سونا ماغی ایڈا نور فرماندے نے میں جلدی جلدی نالے اپنی اکھاں دے ہاتھ رکھ لے اوتھے نور دی اتنی تاب ہے کہ تے نور دی وجہ تو میری اکھاں دا نور ہی نہ چلا جاوے ایڈا سونا میرا ماہی جڑا ویکھ لیندا صحابہ کہندے ساڈا دل کردا بار بار اسی راتاں نو قسماں کھاندے تے صحابہ آکھدے اسی آکھنے صبح رب کعبہ دی قسم ہے اور کچھ نہیں ویکھنا سب تو پہلا چہرہ مصطفیٰ ویکھنا ہے سب تو پہلا چہرہ مصطفیٰ ویکھنا تے حدیث دے اندر آندا پھر صحابی آندے میرے نبی دے حجرے تو بعد بیٹھ جاندے انج کر کے نا اپنے اکھاں دے ہاتھ رکھ لیندے تے بول کے آکھدے جدوں سرکار آن کے سانوں دسے آجے تے پھر آواز آندی فجاء رسول اللہ او آگیا رسول او آگیا ہے تے صحابہ کہندے اسی اکھاں تو اپنے ہاتھ اٹھا کے سب تو بلا چہرہ مصطفیٰ ویکھ دے اکھاں دی بھی دید ہو جاندی تے ساڈی روح دی بھی تازگی ہو جاندی ساڈی روح دی بھی تازگی ہو جاندی اور یوسف علیہ السلام نو ویکھن تے 3 مہینے رج جان اور صبح ویکھن تے شام نو پھر پھوک شام نو ویکھن تے صبح پھر پھوک جڑا میرے کملی والے آقا نو ویکھ لوے فرمایا جڑا مینوں ویکھے اگوں میرے ویکھن والے نو ویکھے اوتھے تے اے سی نا کہ جن نے ویکھنا انہوں ہی صرف بھوک لتنی ہے اے نہیں آکھیا کہ ویکھن والے نو اگوں دیکھو گے تے بھوک مٹ جائے گی نا جن نے آکے صرف یوسف نو ویکھنا جن نے ویکھنا بھوک او دی مٹنی ہے ایتھے ایک بندے تک محدود نہیں فرمایا اوتھے جڑا ویکھے صرف بھوک او دی مٹدی ہے دوجے دی نہیں ایتھے فرمایا جڑا محمد نو ویکھے اگوں او دے ویکھن والے نو ویکھے فرمایا دومہ تے دوزخ دی آگ حرام ہو جاندی ہے دومہ تے دوزخ دی آگ چلیے کسے شاعر کو ترجمہ کرامان جو پھر بولو سبحان اللہ سارے نہیں پہ ہاتھ چک دے اچھا جا ہاتھ چکے بولو سبحان اللہ تیرے میرے کملی والے آگیا دیوں شانہ بے ایک شاعر بول گیا خدائے یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری انج نہیں سارے ہاتھ چوکے آخنا کملی والے تیری کیا بات گئی جیڑا ہاتھ نہیں چوکدہ نال دا سہارا کراوے اچھا جا ہاتھ چوکے بولو یوں تو سارے نبی